تے زندگی دا مان کادا آری موت والی نہ چھوڑ جاندی جدوں پھل کملا کے ڈگ پیندے بلبل ویک محبتاں توڑ جاندی اللہ دتیا مطلبی دنیا ساری اوکھا ویلا آوے تے مکھ موڑ جاندی نا تو پرنی نا شام بندیا نا پیورنا نا ماں بندیا ہری شہدی آخر مک جانا ایک رہنا رب دا نا بندیا نا تو پرڑی نا چاں بندیا نا پیورنا نا ماں بندیا ہری شہنی آخر مک جانا ایک رہنا رب دا نا بندیا اچھ مٹی پیران تھلے کل مٹی گیٹاں توڑا منغا خلقناکم وفیغا نعیدکم ومنغا نخرجکم تارتن نخرا اج مٹی پیران تھلے کل مٹی گیٹاں تو گھوڑا جد پتہ سب نے ٹر جانا پھر کادے لئی روڑا توڑا اڈی کدیاں قبراں بندیا اڈی کدیاں قبراں بندیا ہری شہنی آخر مک جانا ایک رہنا رب دا نا بندیا اور جوانا تیرے واسطے سپیشل جملے جڑے پھل سویرے کھڑ دینے سب شام نور جا جام دے اے دعوے وعدے سب سجنا پھل وچ رون دے وکھا جام دے تو میں نو مار مکا بندیا تو میں نو مار مکا بندیا ہری شہنی آکر مک جانا ایک رہنا رب دا نا بندیا تو منہ نال رب رب کرنا ہے کدی من اپنے نال کریا کر جو وچ قرآن دے لکھے آئے تو اس تے عمل بھی کریا کر کل نگت تیری تھا بندیا ہر شہن آخر مک جانا ایک رہنا رب دا نام بندیا میں پوری ذمہ داری نال گل کسے پاسے لانا چاہنا میں نہ دی تکلیف سمجھدا پیا پہلے دس دن دے تے پاویں 3 گھنٹے تقریر کروا لیندے میرا نہ مواد مکی ہے تے نہ کائنات دے لوگوں میں تھکیا میری اپنی طبیعت میں گھنٹہ تقریر کرنا لیکن میں احساس ہے میں علامہ صاحب دے آن تک جواناں دی جوانی دا تذکرہ کرنا چاہنا کیویں دے جوان ہونے چاہیے جلدی جلدی لے آؤ انشاءاللہ ہن بھاویں انہاں نوں فجر تو بعد بھی لے آؤ میں انشاءاللہ فجر تک بھی چل سکنا مسئلہ کوئی نہیں لیکن حضرات آئیے تسی تو نہیں تھکے بیٹھے اور حضرت مولانا قاری احمد حسن ساجد سے میرے نعرے جی کوئی نہیں میرے نعرے شہزادہ اہل حدیث اللہ تعالیٰ سلام شان صاحب شان صاحب شان مصطفیٰ اوہ اسی کی شہزادے ہیں شہزادے تو سن جنہ اپنیاں جوانیاں لٹا دیتیاں شہزادے سن حضرت علامہ احسان علی ظہیر شہزادے سن حضرت حبیب الرحمن یزدانی شہید شہزادے سن حضرت محمد خان نجیب عزیز تے نوکراں اللہ دی قسمیں سانو تے نوکری بھی نہیں کرنی آندی اے ساڑھے نعرے نورے نہ لایا کرو تو قرآن دا نعرہ لایا کرو کوئی ختم نبوت دا نعرہ لایا کرو تو توحید دا نعرہ لایا کرو تو صحابہ دے دفاع دا اہل بیت دا نعرہ لایا کرو اللہ تواڈی محبت قبول فرمائے حضرات توجہ کرنا ایک جواناں دی جوانی دا تذکرہ کراں اینڈ دے جوان بن جو اللہ دی قسمیں تاریخ تانوں یاد رکھے گی علامہ آ رہے نے توجہ کرنا اے نہ ہوئے وہ آنا تے میں انتظار وچ رہواں بھی اے آخری گل ہے پھر میں کہاں آخری گل ہے پھر میں کہاں آخری گل ہے توجہ کرنا
توجہ کرنا نبی پاک علیہ السلام نے فرمایا آپ فرما دینے ورجل شاب نشا فی عبادت اللہ میرے وال ویکھیا جے آپ فرما دینے جوان بڑا خوش نصیب ہے جنہیں اپنی جوانی رب دی عبادت دے اندر گزار دیتی صحابہ نو ویکھ لو اپنیاں جوانیاں رب دی خاطر لٹا دیتیاں اللہ کو اکبر اللہ میرے پیغمبر علیہ السلام دے یاراں نے اپنیاں جوانیاں رب دے نام لا دیتیاں رب دے رسول دے نام لا دیتیاں عقیدہ توحید تو قربان کر دیتیاں عقیدہ ختم نبوت تو قربان کر دیتیاں ایویں ائمہ دین دے اندر سلف صالحین دے اندر کئی ایسے جوان گزرے نے جنہاں اپنیاں جوانیاں تاریخی تے مثالی چھڑیاں نے ایک شیخ گزرے نے جنہاں دا نام شیخ عبد الرحمن اللہ کویت دے رہن والے انہاں بڑیاں ساریاں عربی دے اندر کتاباں لکھیاں نے اپنی جوانی دی داستان لکھ دینے جوانی دی داستان فرماندے نے میں قبراں دے اندر قبراں بنایا کردا تے بدلے دے اندر پیسے لیندہ مزدوری لیا کردا ایک دن ایسا آیا ایک وڈیری عمر دی عورت ہے تے چل دی میرے کڑائی آ کر کے کہنے لگی عبد الرحمن میرا جوان بیٹا فوت ہو گئے وہ دے واسطے قبر تیار کر دے فرماندے نے میں قبر تیار کر دیتی ہے اینے کر کے جوان دا جنازہ پڑھایا گیا انہوں لے آمدہ گیا انہوں جدوں میں قبر دے اندر اتارے ایدی قبر دے اندر خوشبوان دے غلے آن لگ گئے ایدی قبر معطر ہو گئی ہے اللہ کو اکبر اللہ فرماندے نے انج دیاں خوشبوان محسوس کیتیاں نے اڈ تک انج دیاں خوشبوان میں محسوس کیتیاں ہی کوئی نہیں اور جنت دیاں خوشبوان سن کیونکہ نبی پاک فرماندے نے مومن جدوں قبر دے اندر جاندا ہے انہوں جنت دا بستر مل جاندا ہے انہوں جنت دا لباس مل جاندا ہے جنت دی طرفوں کھڑکیاں کھل جاندیاں نے اللہ کو اکبر اللہ فرماندے نے میں جوان نو دفنا دیتا ہے لیکن بڑا گران یہ جوان کیویں دی زندگی گزار کے آئے جوانی دے اندر فوت ہویا تے قبر معطر ہو گئی ہے فرماندے نے انج کچھ دن گزرے نے ایک عورت دوبارہ میرے کول آئی آ کر کے کہنے لگی عبد الرحمن میرا ایک اور جوان بیٹا فوت ہو گیا ہے قبر تیار کر دے فرماندے نے میں قبر تیار کی دی ہے اس جوان دا بھی جنازہ پڑھایا گیا انہوں جدوں قبر دے اندر میں اتاریا ایدی قبر دے اندروں بھی خوشبوواں دے غلے آ رہے نے فرماندے نے میں انہوں بھی دفنا دیتا ہے لیکن میں انج کر کے جناب سوچن لگ گیا وہاں اے عبد الرحمن جوانی دے اندر دو سکے برا فوت ہوئے نے تے قبراں معطر ہو گئیاں نے کیڑا عمل کر کے آئے نے کسے چنگی ماں دے جمے ہوئے کسے چنگے باپ دی اولاد اے راجوال دے رہن والے اللہ دی قسمیں چنگے کم تو کرنے صفتاں تیرے ماں باپ دیوں دیاں نے پیڑے کم تو کرنے تے لوگ کہندے نے آپ ایڈا گندے تے دا باپ کڈا گندا ہوئے گا اے آپ ایڈا گندے تے دی ماں کڈی پیڑی ہوئے گی غلط کم تو کرنے تیرے بابا دی پگڑی گلیاں دا کک بن جاندی ہے پیڑے کم تو کرنے تیری ماں دا عزت والا دوپٹا گلیاں دے اندر رل جاندے نہ اپنے ماپیاں دی بدنامی دا سبب بنیا کر نہ غلط محفلاں دے اندر جایا کر نہ غلط مجلساں دے اندر جایا کر اے جوان اس دنیا تو گئے نے قبراں معطر ہو گئیاں نے فرماندے نے میں سوچن تے مجبور ہو گیا عبد الرحمن پتہ تے کرنا اے جوان کیڑی نے کی کر کے آئے نے فرماندے نے انج کر کے میں قبرستان تو باہر نکلیا ماں قبرستان دے کونے تے او بدر خاتون اکھاں تنوا سباری ہے میں قریب چلا گیا میں کہا بی بی کیوں پئی رونی ہے کہن لگی عبد الرحمن جدے جوان دو بیٹے فوت ہو جڑو ماں روے نا تے اور کیا ہوئے لم بیٹا تے ایک ٹر جائے تے ماپیاں دا لک ٹوٹ جاندا ہے بیٹا تے ایک ٹر جائے ماپیاں دا جینا مشکل ہو جاندا ہے حضرت عبد الرحمن فرماندے نے بی بی مبارک ہوئے تیرے بیٹیاں دیاں قبراں نو اللہ نے معطر کر دیتا ہے میں تے ثواب تے تیرے کول آیا مینوں دسنا تیرے بیٹے کی نیکی کر دے سن جدی وجہ کر کے انہاں دیاں قبراں معطر
پتر ہو گیا نے گل سن والی دے کڑیاں والے ہو چنیاں والے ہو قصوری ہو اللہ دی قسمیں بی بی رو پئی تے رو کر کے کہندی عبد الرحمن میرے بچے چھوٹے چھوٹے تے انہاں دا باپ فوت ہو گیا انہاں دا باپ دا سایہ انہاں تو اٹھ گیا ایک دن چھوٹا پرا چلدا وڈے پرا کوڑے آیا آ کے کہن گیا ویر جی میرا دل کر دے میں قرآن دا کاری بن جاواں میرا دل کر دے میں قرآن دا حافظ بن جاواں اس گل نوں تے تسی جان دیو نا دل دیاں فرمائشاں تے ڈیمانڈاں اودوں ہی پوریاں ہوندیاں نے جدوں سر تے ابو دا سایہ سلامت ہوئے ابو ٹر جائے فرمائشاں وی مک جاندیاں نے تے عیشاں تے موجاں وی مک جاندیاں نے ابو دے گندیاں ہی موجاں ابو دے گندیاں ہی فرمائشاں اللہ کو اکبر باپ دا چھوڑا تو کسے نو نہ پاویں ربا باپ دا چھوڑا تو کسے نو نہ پاویں ربا تیاں پتروں دے جد باپ ٹر جاندا اے لوگ یتیم آکھڑ دل گھبراندا اے انہاں یتیماں دے غوصلے تو آپ ہی ودھاویں ربا باپ دا چھوڑا تو کسے نو نہ پاویں ربا اور باپ زندہ ہووے فکر ہوندی نہیں اولاد نو کرے رکھوالی کوئی توڑے نہ گلاب نو میں تے کہندا نا اللہ دی قسم باپ اپنے بچیاں واسطے فوجی ہویا کر دے باپ اپنے بچیاں واسطے کمانڈر ہویا کر دے باپ اپنے بچیاں واسطے چوکیدار ہویا کر دے باپ زندہ ہوئے تے کسے نو جرت نہیں ہوندی بچیاں وال پیڑی نگاہ وال وی ویکھ جائے اگر باپ ٹر جائے تے پھلاں ورگے بچے گلیاں دا ککھ بن جاندے نے اے باپ زندہ ہووے فکر ہوندی نہیں اولاد نو کرے رکھوالی کوئی توڑے نہ گلاب نو انہاں باغاں دے بوٹیاں نو سکڑ تو بچاویں ربا انہاں باغاں دے بوٹیاں نو سکڑ تو بچاویں ربا باپ دا چھوڑا تو کسے نو نہ پاویں ربا ایک اور اخلے دل بولیا بڑا پیارا ترجمہ کیتا نرالی گئے جو دنیا سے محبت باپ کرتا گئے محبت باپ کرتا گئے انوکھی ساری دنیا سے محبت باپ کرتا گئے محبت باپ کرتا گئے کبھی تو ملے یہ سوچا گئے کھلونے توڑنے والوں کبھی تو ملے یہ سوچا گئے کھلونے توڑنے والوں تمہارے خواب ہوتے گئے ہمارے خواب ہوتے گئے حقیقت باپ کرتا گئے حقیقت باپ کرتا گئے اور سبھی رشتے پیارے گئے مگر اولاد کی خاطر سبھی رشتے پیارے گئے مگر اولاد کی خاطر کسی سے غور نہیں سکتی جو ہمت باپ کرتا گئے جو ہمت باپ کرتا گئے رب رحمہما کما ربیانا صغیرا یا اللہ میرے سمے جنہاں دے ماپے فوت ہو گئے انہاں دیاں قبراں جنت دے باغ بنا یا اللہ جنہ دے زندہ نے زندگیاں دراز فرما کہنے لگی اے میرا چھوٹا بیٹا وڈے پرانو آکے کہنے لگیا ویر جی میرا دل کر دے میں قرآن پاک دا حافظ تے کاری بن جاما ہاتھ بن کے درخواست کرانگا باپ ٹر جائے تے چھوٹیاں نو تکے نہ ماریا کر اے چھوٹے پرا بڑیاں امیداں نال وڈے پراواں دے کول آندے نے بڑیاں آساں لے کے آندے نے اے وڈے پرا نے اے نکر کے سینے نال لگایا سر تے دستے شفقت
دیتا فرمان لگیا ویر جی جا جا کے قرآن پاک یاد کر تیرے خرچے تے گھر دے خرچے میں اٹھاواں گا میں مزدوریاں کر آیا سی نا ایک نبی پاک دے کولے نبی پاک دا صحابی کہندا سونےو میرا بھائی تواڈے کول بیٹھا رہندا تے میں کام کردا رہنا وا اینو کہو نہ کام کریا کرے میرے پیغمبر فرماندے نے صحابیا اللہ تعالی بعد دفعہ اے بھراواں غریب بھراواں دی وجہ کر کے روزیاں عطا کردا اے ماڑے بھراواں دی وجہ کر کے انہاں دی خدمت کرم دی وجہ کر کے انہاں دی ہمت تے حوصلہ افزائی دی وجہ کر کے اللہ تعالی رزق دے اندر برکتاں پا دیندے انہیں چھوٹے بھرا نوں تسلیاں دتیاں انہیں قرآن یاد کرنا شروع کر دیتا ایک وقت آیا چھوٹا بھرا قرآن پاک دا حافظ بن جاندا ہے گھر آیا نا میرے مجمع دے اندر ایسے جڑے ماں باپ بیٹھے نے جنہاں دے بچے آپ دے قرآن نے انہاں کولوں پوچھ کے ویکھ لو ماپیاں واسطے اے دن نالوں وڈی خوشی کوئی نہیں ہوندی جس دن پتر حافظ قرآن بن جاندا ہے اے دن نالوں وڈا ماپیاں واسطے حوصلہ کوئی نہیں ہوندا جس دن بیٹا اپنے سینے دے اندر قرآن پاک نو حفظ کر لیندا ہے میں تے کہندا ہاں کائنات دی دولتاں ایک پاسے تے قرآن پاک دی ڈگری ایک پاسے ساری کائنات دی دولتاں تے نعمتاں مل کر کے قرآن پاک والی دولت دا مقابلہ نہیں جے کر سکتی کیونکہ دنیا دیاں دولتاں انی دیر تک نے جنی دیر تک ساواں دیاں ڈوراں چل دیاں نے جو کہ ساواں دیاں ڈوراں ٹوٹنیاں نے ساریاں دولتاں دیاں بے وفائیاں ہو جانیاں نے قرآن دنیا تے بھی تیرے نال ہے قبر دے اندر بھی تیرے نال ہے تے جنت دے اندر بھی حشر دے اندر بھی تیرے نال نظر آئے گا میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اقرأ القرآن فإنه یاتی یوم القیامت شفیعا لأصحابہ قرآن پڑھیا کرو کیونکہ قرآن قیامت والے دن قرآن پڑھن والے دے حق دے اندر سفارشاں کرے گا جے دن کسے کم نہیں آنا قرآن نے کم آنا بات دور نہ نکل جائے اے نے جناب حفظ کر لیے بڑے راضی نے ماں بھی راضی ہے تے بھرا بھی راضی ہے چھوٹا کہنے لگا ویر جی ہن میرا دل کردا میں دین دا عالم ہی بن جاواں حدیث دا عالم ہی بن جاواں انہیں پھر حوصلہ دیتا اے مزدوریاں کردا رہے او دین سکھدا رہے ایک وقت آیا اے دین دا عالم ہی بن گئے کہندی کچھ دن گزرے نے ہلے تک میرا بیٹا قرآن دا حافظ تے دین دا عالم بن کے گھر آئے اسی تے پیغام اجل آ گیا موت دا سنے آ گیا اللہ کو اکبر اللہ شیخ عبدالرحمن فرماندے نے بی بی ایک گل میری سمجھ دے اندر آ گئی تیرا چھوٹا جوان بیٹا انہیں قرآن یاد کیتا انہیں حدیث سیکھی اس وجہ کر کے دی قبر معطر ہوگی میں نو دسنا تیرے بڑے جوان بیٹے دی کیڑی نیکی ہے جدی وجہ کر کے دی قبر معطر ہو گئی ہے تے بی بی کہندی ہے میں نو یقین ہے میرے وڈے پتر نے قرآن دی خدمت کیتی ہے اللہ نے خدمت کرم دی وجہ کر کے قبر معطر کر دیتی ہے اللہ ان دی جوانی ہوئے شیخ عبدالرحمن فرماندے نے میں انہاں دونوں جواناں دی داستان سنی نا تے میں کہ عبدالرحمن کیڑے کماں چ لگا ہے قبراں بنانیاں چھڑیاں قرآن یاد کیتا نبی پاک دی حدیث دا علم سکھیا اللہ دی قسم اللہ تعالی نے وقت دا بہت بڑا عالم دین بڑھا دیتا دو جواناں دی موت دی وجہ کر کے ایک قبراں بنان والا عالم دین بن گیا ہے کوئی ایسا جوان جڑا ایسا کردار چھوڑ کے جائے جدی وجہ کر کے وہ دے گھر والے 5 وقت دے نمازی بن جانا ہے کوئی ایسا جوان جدے کردار دی وجہ کر کے وہ دے گھر دے اندر وہ دی بہن بیٹی ماں بیوی پردہ کرنے والی بن جائے اللہ اکبر اللہ اور میرے بھائی اللہ دی قسم اسلامی تاریخ ایسے جوانہ دیاں داستان پری نظر آندی لیکن کون سبق سکھے کون سبق حاصل کرے اسی تقریران سنان آنے ہاں تجھی سن واسطے آندے جے ایک کنو سن دیو دوسرے کنو کڑ کے تے اٹھ کے مسیحتے سارا کچھ چھٹ کے چلے جاندے جے میرے بھائی انج گل نہیں بڑھنی انقلاب آئے گا تبدیلی آئے گی نفاذ اسلام ادوں ہوئے گا جدوں عملن میدان عمل دے اندر آواں
الیکشن دے دن آمدے نے سارے نعرے مار دیں لاما صاحب قدم بڑھاؤ ہم تمہارے ساتھ ہیں، ابتسام صاحب قدم بڑھاؤ ہم تمہارے ساتھ ہیں۔ تو پھر جو الیکشن والے دن چیک کیتیاں جاندیاں نے پرچیاں تے جس پنڈ دے اندر بھابیاں دا 2000 ووٹ ہوندا ہے اس پنڈ وچوں 200 ووٹ نکلدا ہے۔ کیوں جی انجے آگے نہیں او بولو انجی ہوندا ہے نا؟ ہاں بابا کہنا ایویں ہی ہوندا ہے انجی رکھیا جے پھر نعریاں دا کی فائدہ ایک گل کرن دا کی فائدہ؟ لاما صاحب قدم بڑھاؤ ہم تمہارے ساتھ ہیں، تسی اپنی جگہ تے ہی رہو جتے بیٹھے ہو بیٹھے رہو تے لاما صاحب نہیں بیٹھے رہن دیو۔ رات آئیے اپنی زندگی کے اندر آگے بڑھ کے کام کیجئے، جواناں دی ضرورت ہے اداریاں دے اندر، جواناں دی ضرورت ہے تیرے ملک دے چوکاں چرایاں دے اندر، جواناں دی ضرورت ہے تیرے ملک دیاں دکاناں تے، جواناں دی ضرورت ہے تیرے ملک دے کارخانیاں دے اندر، جواناں دی ضرورت ہے تیرے ملک دیاں فیکٹریاں دے اندر، جواناں دی ضرورت ہے تیرے ملک دے کالج یونیورسٹیاں دے اندر۔ ایسا جوان بڑھ کے جا جتھے جائے تیرا کردار نظر آئے، تیرے کردار دی وجہ کر کے لوگ با کردار بن دے جان۔ اور علامہ اقبال نے کیا سی نا، اگر جوان ہو میری ملت کے جسور و غیور، میری کلندری کم کچھ سکندری سے نہیں، اللہ اکبر اللہ۔ اگر جوان جاگ جائے نا، جوان جاگ جائے، اللہ دی قسم کسے دی جرت نہیں ہے۔ اس عسکری قیادت ساڑھے کل موجود ہے، ایٹمی قوت موجود ہے، کو 5 کروڑ دے قریب اسی مسلمان تے فلسطینیاں تے چھوٹا جیا ملک تے چھوٹا جیا اسرائیل چھوٹا جیا تے فلسطینیاں نو 15,000 نو شہید کر چکے، اسی کی کیتا ہے؟ کیڑا کردار ادا کیتا ہے؟ 57 اسلامی مالک نے تے کئی ملکاں دی اپنیاں فوجاں نے، ایٹمی طاقت ویاں، سارا کچھ ہون دے باوجود دشمن پورے عملے نل ساڑیاں نسل کشیاں کر رہے۔ اللہ دی قسمیں میں نو تے ویڈیو نہیں بھول دی، ایک چھوٹا جناب ایک ماں حامل ہے، بمباری ہوئی ہے، ماں دا پیٹ پھٹے ہے، 5-6 مہینیاں دا بچہ ایک جوان نے اج کر کے ہاتھ تے رکھے ہے تے پوری امت مسلمانوں پیغام دے رہے ہیں، مسلمانوں کچھ شرم کرو تہاڈی نسل کشی ہو رہی ہے، کوئی حیا کرو تہاڈی نسل کشی ہو رہی ہے، تہاڈیاں نسلاں نو ختم کیتا جا رہی ہے۔ ایدے واسطے کون کردار ادا کرے گا؟ اللہ دی قسم رب چاہے منٹوں پہلے اسرائیل نو تباہ کر سکدے، لیکن رب ویکھ رہے ہے کدے اندر کدی کنی کوئی مانی خیرت ہے، اتنے تے بولن واسطے تیار کوئی نہیں گا۔ ادھر او یہودی او دی جناب سپورٹ واسطے امریکہ دا صدر نے کیا کوئی پلیکھے وچ نہ رہے، کوئی اے نہ کہے کوئی پلیکھے وچ نہ رہے، اسی اسرائیل دے نال ہاں۔ کیا سارے مسلمان اسلامی ممالک اے کٹ کر کے نہیں سی کہہ سکتے اپنی اے بدماشی بند کرو ورنہ اسی بھرپور جواب دواں گے؟ کہہ سکتے سن اگر مسلمانہ دے اندر غیرت ہوندی، اگر مسلمان جاگ دے ہوندے، اگر جوان جاگ دا ہوندہ۔ اللہ اگر سوشل میڈیا تے ٹک ٹاک بن سکتی ہے تے سوشل میڈیا تے فلسطینیاں دے حق دے اندر آواز بھی بلند کیتی جا سکتی۔ اگر سوشل میڈیا دی وجہ کر کے ایک عام جیا بندہ عمران خان ورگا او وزیر اعظم بن سکدے تے سوشل میڈیا دی وجہ کر کے جواناں دے کردار دی وجہ کر کے اللہ دی قسم پاکستان دے اندر اسلام دا نفاذ بھی ہو سکدے اگر جوان اپنا مثبت کردار ادا کرے۔ شیطانی قوتاں نو چھڑ کے، شیطانی ہتھ کنڈے چھڑ کے مسلمان جوان اپنا کردار ادا کرے، آج بھی معاشرہ سمر سکتا ہے، معاشرے کے اندر انقلاب آ سکتا ہے، معاشرے کے اندر تبدیلی آ سکتی ہے۔ اللہ اکبر اللہ۔ آئیے کو اور جوان دی داستان سناوا، ماشاءاللہ تھکتے نہیں گئے ہیں تو جو کرنا۔ رحمت کائنات جناب محمد، بولو ذرا محبت بیان الجناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا۔ اللہ فرماتے نے وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ وَاللَّهُ رَءُوفٌ بِالْعِبَادِ۔ وہ لوگ جنہاں اپنا آپ بیچ دیتا
اللہ دے واسطے اللہ دی رضا مندی واسطے بخاری پاک دی روایت ہے میرے پیغمبر دے کول ایک علاقے دا سردار آیا آ کر کے کہندا ہے محمد صلی اللہ علیہ وسلم میں تیرے نال کچھ گلاں کرنا چاہنا وا آئیے لڑائیاں مکائیے جھگڑے مکائیے کٹھے بہ کے گل کر لینے ہاں پنڈاں دے اندر حکمرانی میری تے شہراں دے اندر حکمرانی تیری بس ایک کام کرنا اللہ دی توحید دی دعوت دینی چھڑ دے میرے پیغمبر فرماندے نے اے عامر بن طفیل جا تیرا جو دل آندا کر لے محمد رب دی توحید دی دعوت دین تو بعد نہیں آ سکدا دوسری گل میں دنیا تے سرداریاں لین نہیں آیا میں تے لوگاں نو سیدھا راہ وکھان واسطے آیا اے بدبخت اپنے علاقے دے اندر میرے ماؤں نام دے علاقے دے اندر گئے انہیں جا کے جناب سازش تیار کیتی ہے خط لکھیا نبی پاک وال اوتے لکھیا کیے ساڈے دلاں اندر اسلام دی محبت پیدا ہو گئی ہے انج کرو نا اپنے کچھ کاری ساڈے ور روانہ کر دیو جڑے آ کے سانو قرآن دی تعلیم دین میرے پیغمبر بڑے راضی ہوئے نے نبی پاک نے السلام دا دل خوش ہو گیا کہ ایک سردار بندہ اللہ انہوں ہدایت دے رہے ہوتے دل دن اسلام دی محبت پیدا ہوگی اے نہیں پتا وہ ڈرامے کر رہے ہیں سازشاں کر رہی ہیں میرے پیغمبر نے اپنے 70 کاری تیار کیتے اے مسلمانوں او نبی پاک دے کاری جنہ دیا راتاں اللہ دے سامنے عبادت کر دیا گزر دیا سنتے دن جنگلان دے اندر لکڑیاں کٹیاں کر دیا اپنے بچیاں دا پیٹ بال دیا گزر دے سن اللہ کو اکبر اللہ نبی پاک نے اپنے 70 کاری بے بلا لے انہاں دا امیر حضرت کرام بن ملخان رضی اللہ تعالیٰ نگونو بنا دیتا آپ فرماندے نے جاؤ چلے جو میرے مونا دے علاقے دے اندر 70 جوان 70 کاری چل دے میرے مونا دے علاقے دے اندر پہنچے میرے پیغمبر علیہ السلام دے یار حضرت کرام بن ملخان فرمان لگے ساتھیو اسی ایتے رک جو تے میں عمر بن طفیل دے دربار دی خبر لے کے آنا ماں چل دے پہنچے نا عمر بن طفیل دے دربار دی روٹین ہے یہ دے دربار دے اندر جیڑا بھی آندے سر جھکا کے آندے نیواں سر کے آندے سر کر کے آندے آج نبی پاک دا صحابی گئے سر اٹھا کے گئے سینہ تان کے گیا ہے سر اٹھا کے گئے سینہ تان کے گیا ہے میرے پیغمبر علیہ السلام دے صحابی جدوں پہنچے نا تے عمر بن طفیل کہن لگیا اے کرام بن ملخان تو تے میرے دربار دی روٹین ہی توڑ دیتی ہے حضرت آرام کہن لگے تیری غلط سوچ ہے اے سر کٹ تے سکدا ہے رب تو علاوہ کسی اور دے اگے چوک نہیں سکدا انہوں اس گل دا غصہ لگیا انہیں عقب دے اندر کھڑے جلاب نو حکم دیتا انہیں کر کے کانڈ دے اندر نیدہ ماریا حضرت کرام بن ملخان دے سینے والوں انہیں کر کے نیدہ باہر آ گیا ہے خون دا پوارا نکلیا آئے اس جوانی تو صدقے جمع میرے پیغمبر دے یار نے انہیں کر کے خون دا بک پرے تے انہیں کر کے اپنے چہرے تے ملیے ایک بک پرے تے آسمان وال چھوڑ دیتا ہے تے فرماندے نے فزت و رب الکعبہ فزت و رب الکعبہ فزت و رب الکعبہ اللہ دی قسمیں میں کامیاب ہو گیا رب کعبہ دی قسمیں میں کامیاب ہو گیا جوانو نبی پاک دا یار کہندے میں جوانی اسلام تو لٹا کے کامیاب ہو گیا تو کہنے میں شراب پی کے کامیاب ہو گیا میں ٹک ٹوک پڑھا کے کامیاب ہو گیا میری ویڈیو وائرل ہو گئی ہے انہیں لاکھ ویوز مل گئے نے انہیں ملین ویوز مل گئے نے انہیں جناب لوگاں نے شیئر کر دیتا ہے انہیں لوگاں نے لائک کر لیا ہے تے میں کامیاب ہو گیا لیکن اے ویکھو نبی پاک دا صحابی ہے تو ہی تو جان قربان کر کے کہندا فزت و رب الکعبہ اللہ دی قسمیں میں کامیاب ہو گیا یہ جوان جنہ اپنیاں جوانیاں رب دے نام لا ایک اور جوان دا ذکر کرا اللہ دا قرآن ہے اللہ کو اکبر اللہ این کر کے اللہ دے پیغمبر نے امتاقیہ بستی جندر گئے نے انہاں جا کے اللہ دی توحید دی دعوت دیتی ہے انہاں جناب نبیاں نو مارنا شروع کر دیتا بجائے اس دے کہ نبیاں دی گل من دے نبیاں نو مارنا شروع کر دیتا ادھر بستی تے کونے تے بیٹھا ایک جوان اے
بھی ماڑی جی قوم دے نال تعلق رکھن والا ہے نجاراں والا کام کرن والا مستریاں والا کام کرن والا حبیب نجارے اینو پتہ چلیا بستی دے چوک دے اندر نبیاں نو ماراں پی پیندیاں نے اینج کر کے اتوں دوڑتا آیا اللہ نو اس جوان دی دوڑ دی چنگی لگی ہے اللہ فرماتے نے وجہ من اقصل مدینہ رجل یسعی اینج کر کے بستی تے کونے تو دوڑدا آیا تے آ کے کہندا میری قوم دے لوگو نبیاں نو کیوں مار دے پے دے اے تواڈے کول کو مزدوری دا تقاضا نہیں کر دے اے تواڈے کول کو سوال نہیں کر دے اے تے تانوں سیدھا رستہ دسن واسطے آئے نے انہاں نبیاں نو چھڑ دیتا تے اس جوان نو مارنا شروع کر دیتا حبیب نجار نو مارنا شروع کر دیتا تے اللہ والا مارا کھاندا پہ تے کہندا پہ ومالی اللہ عبد الذی فطرنی وإلیہ ترجعون مارا بھی کئی جاندے تے کئی جاندے مینوں کیے میں کون اس رب دیاں عبادتاں کراں جن مینوں پیدا کیتا ہے جن نے اوے تو نماز نہیں پڑھدا تینوں بھی تے رب نے پیدا کیتا ہے فجر ستیاں گزار دینا تینوں بھی تے رب نے پیدا کیتا ہے زور اپنیاں بدماشیاں دے اندر گزار دینا تینوں بھی تے رب نے پیدا کیتے اثر ٹائم دکان تے بیٹھیاں پیسے گندیاں گزار دینے تینوں بھی تے رب نے پیدا کیتا ہے مغرب عشاء بازاراں دے اندر لگا دینا تینوں بھی تے رب نے پیدا کیتے اے اللہ والا ماراں کھائی جاندا تے کہندا وا مالی اللہ عبد اللہ دی عبد اللہ دی عبد اللہ دی فطرنی وإلیہ ترجعون اللہ مارا کھاندا کھاندا امام ابن کثیر رحمہ اللہ تعالی لکھ دینے اج مارا کھاندا کھاندا زمین تے ڈگ جاندے تے ایک بدبخت اگے بڑھے انہیں تے پیڑ تے چھلانگ لگا دیتی ہے انج پیٹ پھٹ گئے تے پیڑ جندروں آنتڑیاں باہر نکل آئیاں نے اللہ کو اکبر اللہ انج کر کے اپنے ہتھاں نال اپنیاں آنتڑیاں اپنے پیٹ دے اندر رکھدا پیا ہے اللہ کو اکبر اللہ تے کائنات دے لوگو اللہ دی ذات ایمان دا اظہار کردا پیا ہے ایمان اساں وی لے آندا تے اس جوان دا بھی ایمان ویکھ لے اللہ کو اکبر اللہ اپنے پیڑ دے اندر انج کر کے آنتڑیاں رکھ کے تے اپنے عقیدے دا اظہار کردا پیا ہے اللہ تعالی نو ایڈا ایمان ایڈا چنگا لگے اللہ دی قسم ہلے تک ایدی روح پرواز نہیں ہوئی اللہ نے سارے پردے گھٹا کے فرمایا کیلا دخل الجنہ کیلا دخل الجنہ کیلا دخل الجنہ اور میری خاطر جوانی لٹا کے آن والیا اے دیکھ لے جنت تیری منتظر ہے جنت تیرا انتظار کر دی پئی ہے اے کوئی لوگ نے جنہاں دے بارے قرآن کہندا ہے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي كنتم توعدون نحن اولیاء فی الحیات الدنیا وفی الآخرہ وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ اے کوئی لوگ نے جنہاں دے بارے قرآن کہندے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ ویقتلون ویقتلون وعدا علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن ومن اوفی بعہدہ من اللہ فاستبشروا ببیعکم الذی بایعتم بہ وذالک هو الفوز العظیم۔ اے
ایسیاں جوانیاں گزاریاں نے انہاں دیاں جوانیاں قرآن دیاں ایتاں بن گئیاں نے آجو اپنیاں جوانیاں رب دے نام لا دیو اللہ اکبر جویں صحابہ لائیاں انہاں دتیاں نے جانا نالے مال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے سبحان اللہ اچھی کو سبحان اللہ تہاڈا بھی امتحان مک گیا تے میرا بھی مک گیا آخری جملے انہاں دتیاں نے جانا نالے مال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے آقا تے اشاریاں تے قربان ہو گئے سونے تے اشاریاں تے قربان ہو گئے جنتاں دے انہاں لئی اعلان ہو گئے گھر بار بیوی بچے وار دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے انہاں دتیاں نے جانا نالے مال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے سفراں دے وچ جن کندیاں تے چھایا ہے سفراں دے وچ جن کندیاں تے چھایا ہے سپ پاویں ڈنگ مارے یار نہ جگایا ہے سپ پاویں ڈنگ مارے یار نہ جگایا ہے اج ویو آقا جی دے نال ستے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے اے حبشی نو ویکھ لو ذرا نہیں سی ڈولیا حبشی نو ویکھ لو ذرا نہیں سی ڈولیا بل تے انگاریاں تے گھوڑی نہیں سی بولیا بل تے انگاریاں تے گھوڑی نہیں سی بولیا کھیمیں سانو غوثلے بلال دتے نے نعرہ تکبیر نعرہ تکبیر شان صحابہ شان صحابہ شان صحابہ ابو بکر صدیق عمر فاروق عثمان غنی علی حیدر کرار حضرت بلال شان صحابہ حضرت مولانا احمد حسن ساجد صاحب اللہ تعالیٰ سلامت رکھے اللہ توڑیاں زندگیاں دراز فرمائے 1 گھنٹہ 45 منٹ ہو گئے نے تے انشاءاللہ آخری جملے اے نا بالکل میں کل ہی لکھے نے تے آج پہلی واری پڑھ لگے ہیں دعائیہ جملے نے اے تسی بڑا کلام سنے ہیں نبی دا زمانہ ہوندہ اس تو بعد تسی سنے ہیں نبی دا جمال سونا اس تو بعد تسی سنے ہیں کوئی شاب لا جواب ہوندی اے بالکل اسے وزن تے دعائیہ جملے نے محبت نال سماعت فرمانا ہونٹا تے صدا ہوئے ہم دو سنا ہوئے ہونٹاں تے صدا ہوئے ہم دو سنا ہوئے منگیے رب کوڑوں قبول دعا ہوئے اللہ توڑیاں ساریاں دعاواں قبول فرمائے اچھا یہ لکھے بھی میں آپ نے تے میں آپ بھی پڑھتا پیا پہلی باری توڑے کو پڑھیاں اللہ ہم دو سنا ہوئے ہونٹاں تے صدا ہوئے منگیے رب کوڑوں قبول دعا ہوئے دل بھی صاف ہوئے بیت اللہ دا طواف ہوئے دل بھی صاف ہوئے بیت اللہ دا طواف ہوئے ہر گناہ معاف ہوئے راضی پھر خدا ہوئے راضی پھر خدا ہوئے منگیے رب کوڑوں قبول دعا ہوئے اور مدینے دی گلی ہوئے قسمت بھلی ہوئے مدینے دی گلی ہوئے
قسمت بھلی ہووے قسمت بھلی ہووے ریاض الجنہ وچ آخری سا ہووے ریاض الجنہ وچ آخری سا ہووے ہونٹاں تے صدا ہووے حمد و ثنا ہووے سجدہ تلاوت وی تبلیغ سخاوت وی سجدہ تلاوت وی تبلیغی سخاوت وی تبلیغی سخاوت ہو تبلیغی سخاوت وی عمل جیڑا کریے رب دی رضا ہووے عمل جیڑا اے جڑی شاعری ہوندی ہے نا شاعر دا اندر ہوندا ہے جڑی شاعری ہوندی ہے نا شاعر دا اندر ہوندا ہے اللہ اکبر اللہ سجدہ تلاوت وی سجدہ تلاوت وی تبلیغ سخاوت وی عمل جیڑا کریے رب دی رضا ہووے ہونٹاں تے صدا ہووے حمد و ثنا ہووے منگیے رب کوڑوں قبول دعا ہووے عاجز مسکینہ لئی دکھاں غم گینا لئی عاجز مسکینہ لئی دکھی غم گینا لئی دکھی غم گینا لئی فضل تے رحمت مولا کرم دی نگاہ ہووے ہونٹاں تے صدا ہووے حمد و ثنا ہووے اور میں اپنے جذبات بڑی محبت نال سماعت فرمانا کتوں چلے ساجدہ کتوں چلے ساجدہ کتے آنکھ لو گئے ککھاں وچ رول دے لکھاں دے ہو گئے کتوں چلے ساجدہ کتے آنکھ لو گئے ککھاں وچ رول دے لکھاں دے ہو گئے مولا اسی ککھ بھی نہیں جے تیری نہ عطا ہووے مولا اسی ککھ بھی نہیں جے تیری نہ عطا ہووے حمد و ثنا ہووے ہونٹاں تے صدا ہووے ہونٹاں تے صدا ہووے حمد و ثنا ہووے منگیے رب کوڑوں قبول دعا ہووے اللہ جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین